ایہہ نمبر کرنا اے سوہنی دین دی دا تیسرا اے۔ اگے دو نمبر ہو چکے۔ تے میں عرض پیا کردا ساں کہ ساریاں نوں میری طرفوں السلام علیکم۔ بسم اللہ کر کے تے ہن نمبر کرنے اج تیسرا شروع۔ اگے جو میرے اللہ نوں منظور۔ دین اقبال واسو سوہاوے والے نے کہ جس وقت ماواں دھیاں ایتھوں تک نہ چلدیاں، اینڈ ہو گیا ہونا۔ ہاں جی، اگے فیر دین نے لکھیا اے کہ ایہہ تاں گل گھر بنی سی نا، بابا وی گھر تے سوہنی وی گھر تے اوہدی ماں۔ تے مہیوال اوسے ڈیل تے آ رہیا اے، اوہ جیہڑی اگے چاء چ ہوندا سی، مہیں لے کے اوسے ڈیل تے آؤنا سی نا، اوہنوں تاں نہیں نا پتا اس گل دا۔ سبحان اللہ واہ جی۔ اگے لکھدا اے کہ مہیوال وی اپنے وقت تے کونڈی موڈھڑے تے مونگر ماردا اے۔ خبرے کی غریب دے نال ہوسی، واقف راز نہ اج دی کار دا اے۔ مہیں دے پہلوں قدم مہیوال رکھدا، پچھے مہیں آؤنیاں۔ جس ویلے اندر مہیوال نے قدم رکھیا تے نگاہ ماری، دین شعر۔ آخرت رنج دربار وچ نظر آئے، سماں بدلیا موسم بہار دا اے۔ فیر ویکھ رنگ بدلے، اوہدا رنگ بدلے۔ ویکھ رنگ بدلے، اوہدا رنگ بدلے۔ تے جاپے بگڑیا کم پیار دا اے کہ خبرے مجھیاں ای اج نہ رجیاں نیں، تے رنگ ہور ہویا نار دا اے۔ چور نوں پتہ ہوندا اے کہ میں چوری کیتی۔ عزت بیگ نوں پتہ لگ گیا، پر گل وگڑ گئی اے۔ ہیں؟ نہیں، نہیں تے چپ چاپ کیوں نیں؟ جاپے وگڑیا کم پیار دا اے۔ فیر آہندا کہ یا اللہ، اک ایہہ گل نہ ہووے، ہور جیہڑی ہووے سو ہووے، پر اک ایہہ گل نہ کتے ہووے۔ ہیں؟ جو اس واسطے آہندا اے، یا کوئی موت محلے وچ ورت گئی اے، یا کوئی واقعہ چور چکار دا اے۔ تے یا کوئی ڈگ کے محل توں مر گیا اے، یا خط پہنچیا کسے مار دا اے۔ ربا انج نہیں میرے نال کر توں، مینوں آسرا تجھ غفار دا اے۔ تے مجھیں بنھدا پاوندا پئی کھڑاں نوں، تے کم نال دلیل سواردا اے۔ اک سجناں نوں اج مار پئی اے، اک سجناں نوں اج مار پئی اے، جھلکا پیا نہ خوش رخسار دا اے۔ دائم وانگ تصویر خیال پے کے، تے لکھ لکھ دلیل گزاردا اے۔ ہور یار نوں کھڑک جاندی گل۔ آکھن لگا، یا اللہ، اک ایہہ نہ گل کیتی ہووے۔ ہاں؟ میں شعر لکھیا۔ کہ مہیوال سامنے، اوئے ویکھ تلا، چڑھ غضب دے تیز جہاز گیا۔ آہندا بس بس میاں وجی رہن دے توں، تیرے ودیا والا وج ساز گیا۔ بس بس میاں وجی رہن دے توں، تیرے ودیا والا وج ساز گیا۔ اج واگاں کن تے موکلے راہ چارے، تے تیرے ودیا والا وج ساز گیا۔ ایہہ کی سمجھدے میریاں ایہہ کیتیاں نی، منہ ددھ دا دور دراز گیا۔ محمود غزنوی بادشاہ، اک آزاد لڑکا سی، کوجھا جیہا سی، اوہدے نال پیار بڑا کردے سن۔ بڑا مسلمان بادشاہ سی محمود غزنوی۔ اور وزیراں نوں سدیا، اک دن آکھیا، ساڈے ایڈے ایڈے لڑکے سوہنے نیں، مختصر گل کرنا، تے اوہناں نال پیار نہیں بادشاہ کردا، گل کی اے؟ بادشاہ نے سن لیا، اوہنے ایاز نوں منگوا لیا، آکھیا، جاؤ اک خزانے چوں لعل لیاؤ۔ خزانے چوں لعل لیاندا، آکھیا، ایاز، اوہناں وزیراں نوں سدیا، آکھیا، ایہنوں توڑ دیو۔ اوہنے آکھیا، بادشاہ دا دماغ خراب۔ ایاز نوں آکھیا، ایہنوں جا توڑ دیو۔ اوہنے چک کے لے کے توڑ۔ آکھن لگا، لو۔ آکھیا، ہور حکم؟ آکھیا، کھوہ دے وچ چھال مار دے، پر کپڑے نہ بھجن۔ اوہنے آکھیا، جی نہیں بھجدے۔ تے بادشاہ نوں پتہ بھج جانے۔ اوہنے آکھیا، سرکار نہیں بھجدے۔ بادشاہ آکھیا، گل اینی۔ تے اوہ فیر اللہ نے اک مثال دتی نا، اوہ فیر دسنا پیندا جا ترجمہ کر کے۔ آہندا، آہی مثل محمود پیار اندر، آہی مثل محمود پیار اندر، اکھیں وچ ساہو ایاز گیا۔ تے اساں سمجھ انگور ویاجیا سی، منہ پاندیاں ہو پیاز گیا۔ واگاں کن تے موکلے ہوئے راہ چارے، تیرا ہویا چہرڑا ناز گیا۔ دھیان بتاں ولے، منہ طرف قبلے، ضائع تد دا وقت نماز گیا۔ لائق گھراں اندر ایسے فعل کرنے، تیرا کھلیا مورکھا راز گیا۔ اس وقت کوئی جگہ نہیں گیا۔ سبحان اللہ، ایہہ دائم نے شعر لکھیا اے۔ حاجی جی، تسی سمجھ رہے او، گل فیر ذرا دسنی پیندی اے۔ اور جنہوں اک ای سہارا دنیا تے ہووے، اوہ سہارے نال جیوندا ہووے، تے اتھوں فیر جواب مل جائے، دسو تاں حال کی؟ ہے کیہڑے پاسے؟ ہتھ جوڑ مہیوال نے اوئے عرض کیتی، ذات رب دی بے قصور بابا۔ ہتھ جوڑ مہیوال نے عرض کیتی، ذات رب دی بے قصور بابا۔ کسے چغل نے مغل تے بدی لائی۔ تے پا گیا ای کوئی فتور بابا، جے میں بھل گیا تے لجپال توں ایں، اتے بھلیاں رحم ضرور بابا۔ تینوں چھڈ کے دس اج جاں کتھے، وچ خاک دے رل گیا نور بابا۔ ہتھ جوڑ مہیوال عرض کردا، گھروں کڈھ نہ مجھ منہ کالڑے نوں۔ بھانڈے کچے وی آویوں نکل پیندے، تے گھاتاں یار گھمیار میں رلڑے نوں۔ جے میں برا تے کج لے میرے، سر دے کے کروں نشانڑے نوں۔ کرے قتل تے مالکا حاضری، تے بھن توڑ وجود پیالڑے نوں۔ میریاں کیتیاں ول نہ جائیں سائیاں، پیر تک نہ برے دے چالڑے نوں۔ جے میں بھل گیا تے بخشن ہار توں ایں، صاحب کج لیندے عیباں وانڈڑے نوں۔ فیر آہندا، جھڑک جھم ہووے او جنوں مالکاں دی، دسو کون پیار کریندڑا اے؟ اکو اوٹ آہی او وی ٹٹ گئی اے، مالک گھراں تھیں پیا تکیندڑا اے۔ اٹھیا حکم لے کے آ ٹر ٹرن کیا، پٹھا ہو کے زمین چریندڑا اے۔ فیر دائم ویکھ دلدار دے رہنیاں نوں، آئے رہنیاں نوں۔ سبحان اللہ۔ واہ، واہ۔ دائم ویکھ دلدار دے رہنیاں نوں، تے جھک جھک سلام کریندڑا اے۔ دائم شعر لکھیا اے، گھڑی گھڑی گھڑیال تے سٹ وجے۔ بڑا شعر دائم نے لکھیا، بڑی معرفت دائم نے لکھی۔ گھڑی گھڑی گھڑیال تے سٹ وجے، گھڑی گھڑی گھڑیال تے سٹ وجے، پر تقدیر دے ہتھ گھڑیال ہویا۔ گجرات مدینے دے وانگ دسدی، تے مہیوال مثال بلال ہویا۔ تکھی نظر اشاریاں نال آکھے، ویکھ بیلیا اج کی حال ہویا۔ نالے سوہنی روندی اے وچ گوشے، حال ماں دا بڑا بے حال ہویا۔ اوتھے جی کھڑا اے، ٹریا نہیں، ٹریا نہیں۔ فیر ٹردا نہیں، کدھر جا؟ ہیں؟ سردار نے شعر لکھیا بڈھی۔ تے شعر منگدا فیر آ جا جی۔ شعر لکھدا اے۔ فیر دھکے مار گھمیار نے کڈھ دتا۔ دھکے مار کمیار نے کڈھ دتا۔ مہیوال ٹریا زارو زار روندا، پیریں پچھلی ادب دے نال چلے۔ سوہنے یار دا ویکھ دربار ہوندا۔ کھلا آن پشوارڑے سجناں دے، جپھا مار کے نال دیوان ہوندا۔ چلے اسیں تے وسے پیا یار خیری۔ تے میں تے چلیاں چھوڑ سدا روندا، میں آپ روندا۔ میرے نین روندے۔ میرے واسطے کل سنسار روندا۔ فیر سسی وانگ چمے پھرے مجھیاں دے۔ سسی وانگ چمے ہوئے پھرے مجھیاں دے۔ کدی جا کے وچ بھنڈار روندا۔ وسو یار دیو انج سہیلیو نی۔ تے میں تے چلیاں دے چھوڑ سدا روندا۔ میرا یار وچھوڑیا ظالماں نے۔ شالا وے کلا کمیار روندا۔ پر جیہڑے ویلے سی گھروں پیر چکیا، پیر چکیا۔ جدوں گھروں پیر چکیا، فیر کر کر یاد پیا بلخ بخار ہوندا۔ جتھے دولتاں سنگ کھڈائے سن، ہٹی اوس نوں ویکھ بیزار ہوندا۔ او کوڑے ہونج داریاں سی جنی جاگیر، پال پال کے گلی بازار روندا۔ آؤ بیلیو، میرا حال ویکھو۔ تے مجنوں گزر گیا دے وچ بار روندا۔ ویکھ لٹکدی پیگھ پیار والی۔ ویکھ لٹکدی پیگھ پیار والی۔ ٹاہلی ہیٹھ جا کے بھائی ہار روندا۔ آؤ بیلیو، میرا حال ویکھو۔ تے مجنوں گزر گیا جے وچ بار روندا۔ نہیں ککھ پلے اگوں کون چلے۔ کر کر یاد پیا بلخ بخار روندا۔ کدی وطن دے ول دلیل کردا۔ کدی وطن دے ول دلیل کردا۔ پیا ہوسی خواہش پروار روندا۔ تے مدت گزر گئی اے ویکھاں جو پچھلی۔ مدت گزر گئی ویکھیے جو پچھلی۔ کیوں؟ تے ماں باپ سی زارو زار روندا۔ فیر آکھدا انج پریت ٹٹدی، تے میں تیرے مگروں میرا یار روندا۔ ایہو جیہی نہ بندیا زندگی نوں، ہائے ہائے زندگی نوں۔ تے ساری عمر جے پھریں خوار روندا۔ کدی کسے پاسے، کدی کسے پاسے، دولا ولی دے ونج میں زار روندا۔ مینوں دس سائیاں اج کدھر جاواں، تیرا بالکا پھرے لاچار روندا۔ بیڑی تار بغدادیا۔ سبحان اللہ۔ واسطہ ای بیڑی تار بغدادیا واسطہ ای، مائی بڈھڑی حال پکار روندا۔ اللہ میاں سائیاں ساری شرم تینوں، تیرا پیا بندہ گناہگار۔ پئی شہر اندر دھم نعریاں دی، لوک کوئی آہندے کوئی دکھیا بیمار روندا، کوئی سجنا پھٹ سو کالجے تے۔ ہاں۔ کوئی سجنا پھٹ سو کالجے تے، تے کردا چپ نائیں لگاتار روندا۔ او نیڑے ہو کے پچھانیو نی، ایہہ تاں سوہنی دا خدمتگار روندا۔ لوک کملا جھلڑا آکھدے سن، تے دائم درد بھریا بے شمار روندا۔ اس کردیاں جنگت وچ کھلو کے اس ذات نال پیا تان کردا ای۔ اس ذات نال کردا۔ آہندا اے، تیریاں بے پروائیاں مالکا اے۔ تیریاں بے پروائیاں مالکا اے، لکھوں ککھ کرنا اے، ککھوں لکھ کرنا اے، پر ہوندا اس تے کرم ضرور تیرا، جیہدے ول توں کرم دی اکھ کرنا اے۔ دائم قلمِ کاتب ہتھ تیرے، کتے جوڑنا اے، کتے وکھ کرنا اے۔ سبحان اللہ۔ کہندا تیری بے پرواہی دے پیش مولا، طاقت کسے وی کجھ نہ کہن دی اے۔ والی ہے ساں کدے ولایتاں دے، اج تھاں نہ لبھدی بہن دی۔ پر در یار دا چھڈنا وی کفر ہویا، ہائے کفر ہویا۔ نالے طاقت وی نہ میرے رہن دی اے، پئی زمیں تے کرے جہاد قسمت میری لتھ گئی تے اوہدے لہن دی اے۔ آہندا روز چن سورج چمکے چڑھدے نیں نا۔ اوہدے حکم نال۔ تے ساری دنیا ویہندی چن چڑھدا روز نیں۔ پر گل ایہہ ہوندی، چن چمکدے بخت پر نور تے، آؤندی گھڑی جواب۔ گرہن دیے، چڑھیا کھا پٹکار پٹکار دائم، پر لذت ایہہ ڈاڈھے نال کھہن دی اے۔ آہندا اے۔ جی۔ کریں فیر سوال سوالیا، مسئلہ بے سوال دا پچھ تے لے، فیر منزل فقر والی فیر کدوں پائیں، کسے رہبر کمال توں پچھ تے لے۔ ایویں سکیاں زہد نہ دے بانگاں، مخفی راز بلال تھی پچھ تے لے۔ ہوندا قتل وچ کی مقصود حاصل، تے نیڑے ہو قتال تھی پچھ تے لے۔ رستے رب رحیم دے جان والے، سرور پاک جمال تھی پچھ تے لے۔ فیر راہ عشق دے فیر شہید ہوویں، راہ عشق دے فیر شہید ہوویں، ادب علی دے لال توں۔ جی، جی۔ ہاں۔ چائیں بھار پیاس دا فیر کربل۔ اک واری فیر، اک واری فیر۔ اللہ۔ راہ عشق دے فیر جی، جی۔ شہید ہوویں، ادب علی دے لال تھی پچھ تے لے۔ تے راہ عشق دے فیر شہید ہوویں، ادب علی دے لال تھی پچھ تے لے۔ چائیں بھار پیاس دا فیر کربل، علی اصغر بال تھی پچھ تے لے۔ مرغ دلاں دائیں کیوں قید کرنا ای، دائم حال کنگال تھی پچھ تے لے۔ بسمل جان باجھوں، داستان باجھوں، جان رب نہ کدی بیان دی، پر جے ناستی۔ جی، جی۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ میں لکھدا، جے نہ ہستی رسول دے دوہترے دی، کربلا دے وچ ویران ہوندی، کلمہ، حج، زکوٰۃ، نماز نہیں سی۔ بے شک۔ تے نہ اج مسجداں وچ اذان دی۔ مگر لکھیا کہ بادشاہ دے پتر دی، بادشاہ دا پتر نکل گیا۔ اوہ جیہڑے نال دے آئے سن یار، جدوں سیر کرن کدی آیا سی، ٹردے کرایاں توں بغیر تے کپڑے پھٹے، خورے کنے عرصے بعد بلخ بخار پہنچ گئے۔ ہاں؟ علی خان دا دربار لگا سی، جا کے سلام کیتے، بادشاہ نے پچھان لئے۔ عزت بیگ دے نال سیر کرن گئے سن، ویکھیا عزت بیگ نہیں آیا، دسیا نہیں۔ بادشاہ پچھیا، کیوں بھئی، عزت بیگ گیا سی، تہاڈے نال گیا سی؟ آکھیا، ہاں جی۔ فیر کی گل بنی، دلی دور ہو گئی؟ آکھن لگے، یار تاں ضرور سی، پر بادشاہ نوں دسیں۔ خاص دل دا یار سی نا غلام۔ جا کے ہتھ بنھ کے بادشاہ دے اگے عرض کردا پیا۔ کی آہندا؟ اج اس نے گل کیتی تے بادشاہ جیہڑا وے سی نا، بادشاہ ذہن چ آ گیا۔ بلے بلے۔ فیر اگے دائم شعر لکھدا اے، آہندا اے۔ جی۔ سن کے حال حال احوال فرزنداں دا۔ ایہہ ہوندا۔ ایہہ کوئی اپنے کرماں دی مار ہتھ وچ، تے بولاں اک تے نکلدے دو بن کے۔ بولاں اک تے نکلدے دو بن کے۔ پالا سیج تے آوے، مزار ہتھ وچ۔ جس دی دید کریے، سو ای ماردا اے۔ پھڑا قلم تے آؤ رخسار ہتھ وچ۔ بادشاہ دا دل۔ نعیم شیر دسدا اے، کی ہویا ای اج ترکیبی آوے، اج خط پیندے ترکیب لکھنا ای۔ جاگا غین دی لکھے جنون پیا، بادشاہ دی تھاں غریب لکھنا۔ آ پہلا مکان، مکان نہیں، آپے لا مکان مکان نہیں، آپے لا مکان مکان نہیں، آپے نیڑے قریب قریب لکھنا اے۔ دائم قلم کاتب ہتھ تیرے، جو کجھ لکھنا اے ماوا عجیب لکھنا اے۔ میرا پتر، میرا پتر، کدی حور ولے نہ ویکھیں، حور کون سی سوہنی جیہدے واسطے توں رہ گیا۔ نعیم کے لکھیا اے؟ اوہنے آکھیا، صفت قدرت۔ ایہہ صفت ہے ای قدرت دی۔ ہیں؟ اوہ شان، شان تو شان سب۔ اوہ صفتاں دے قابل کون اے؟ جس وی کیتا مصنف نے صفت اس ذات دی۔ آہندا کجھ سن۔ اوہ ہو، ہو، نعیم شعر لکھدا اے۔ تے غلام نے آکھیا، اوہدے حسن دی کی تعریف کریے۔ پور پور نال نزاکتاں بھری ہوئی اے۔ ملک فلک دے ترسدے درشن نوں، سینے سخت مصیبت جری ہوئی اے۔ اوہدے دیدار لائق اے۔ تے کیہدے دیدار لائق جی آپ؟ سوہنی تو۔ ملک فلک دے ترسدے درشنے نوں، سینے سخت مصیبت جری ہوئی اے۔ اوہدے فضل دی اکو نگاہ کافی، اوہدے فضل دی اکو نگاہ کافی۔ لکھاں تاریاں دے اُتے تری ہوئی اے۔ پر دائم صفت کراں تے ہو سکدی نہیں۔ تے جند وچ قلوب دے عزت دے کھولی عزت جس نے۔ عزت بیگ دی کھولی عزت جس نے، میٹھی چھیل اوہ تلے کمیار دی اے۔ دھوڑ بھری اکھاں اس دی شاہ، جادو کر پنجاب دے بار دی۔ میں کی کیتی؟ جیہدیاں آپ مالک تعریفاں کرے، بندہ کون؟ اگے فرماندا، سنیا حال حوال فرزند والا، سنیا حال حوال فرزند والا، سیج ٹھپی تے بند دیوان کردا، کلف مار نٹھا بھیا، بان ولے آئے، بان ولے۔ رو رو اجڑاں وچ فغان کردا۔ اوہدا حال سن کے پتھر موم دے جدوں پتھراں ول نشان کردا، ڈگے ہو بے ہوش کہاڑیاں تیر، تے عزرائیل الگ جان کردا۔ علی بیگ وی پھڑ لئیے چالوا، یوسف باجھوں پیر کنیان کردا۔ بغداد دے کر کے تے دم دم یار چا شاہ غلیان کردا۔ ہوندی میں مختصر بیان، مختصر میں بیان کر رہیا ہاں، ٹائم اقبال کہ کلام۔ بادشاہ نوں فیر گھر لیاندا، آکھن لگا، اوئے کس طرح گل ہوئی؟ ہیں؟ غلام فیر آیا۔ غلام فیر آیا۔ غلام کتھے جانا سی؟ آکھن لگا، گل سنو، کیویں گل ہوئی سی؟ انہاں فیر اتھوں لے کے ایہہ تک واردات دسی۔ اچھا، میرا پتر اوس تلے گھمیار دا نوکر ہے۔ انہاں آکھیا، رہ پیا۔ تے بادشاہ اک قاصد نوں سددا ہے، قاصد نوں سد کے خط لکھ دیندا ہے۔ ذرا خط ویکھنا بادشاہ۔ آہو، تے لکھدا آندا، آکھیں قاصدا اوس گھمیار تائیں۔ خط لکھ دینا، پر زبانی گل کر۔ آکھیں قاصدا اوس گھمیار تائیں، میاں چاک نہیں او سلطانی اے۔ کوئی چغلی چور کمین بندہ، مغل ذات اچی کھنی خانی اے۔ متاں کسے گلوں اینوں جھڑک دیویں، چھوٹی عمر تے اجے نادانی اے۔ متاں ہور دا ہور کجھ ہور ہووی، تے بچہ شیر دلیر پٹھانی۔ اگلا مصرع سنو۔ اگے آندا، ایہدی طبع فرشتیاں وانگ نوری۔ ایہدی طبع فرشتیاں وانگ نوری۔ اتوں جاپدا شکل انسانی اے۔ ایہدی طبع فرشتیاں وانگ نوری۔ اتوں جاپدا شکل انسانی اے۔ تے سنیا او نوکر تیری کار کردا، اس گل وچ ملک رانی۔ او مغل او گھمیاراں دے نال چلے، کوئی بھیت مڑ نال ایمانی۔ بھلا ہویا اے دھیا اے نفر تیرا، تے کسے رمز اندر پریشانی اے۔ رکھیں وانگ عزیز عزیز نوں۔ بڑا مصرع ہے۔ اس طرح نہیں رکھنا۔ گل سن، اینوں اس طرح رکھیں کہ جیویں یوسف نوں عزیز مصر نے عزیز کر۔ رکھیں وانگ عزیز عزیز نوں اے یعقوب دا ماں کنعانی اے، فیر پوتے گل بے قدریا نہ بنھیں۔ جوہر لال یاقوت مرجانی، او مغلو گھمیاراں دے نال چلے، کوئی بھیت مڑ نال ایمان نی اوئے، جادوگر کوئی تیرے گھر دائم، تے میاں لبھ لے رمز نہانی اوئے۔ دی ماں آ گئی، خط لکھیا گیا، تے آکھن لگی، میرا وی غلام جا کے۔ ہیں؟ آکھیں قاصدا وے اوس گھمیارڑے نوں، ساڈا بھاگ تے بخت نصیب اے۔ آکھیں قاصدا اوس گھمیارڑے نوں، ساڈا بھاگ تے بخت نصیب اے۔ ویکھدی ساڈے قریب تے دور تیتھوں، ساڈے ساتھوں دور اج تیرے قریب اے۔ ایہنوں کسے گلوں وی نہ تھکنا ای، ساڈی مرض دا خاص طبیب اے۔ بس بتا کسے گلوں ایہنوں جھڑکدے نئیں، ساڈی مرض دا خاص طبیب اے۔ ڈگا تخت اتوں پے گئے وقت دائم، تے پچھا بھل گیا، گل عجیب اے۔ مختصری جیہا شعر کر رہیا میں۔ ہاں؟ فیر بلخوں خط قاصد اٹھ ٹریا، آیا شہر گجرات ہوشیار ہو کے۔ او لوکو، مغل زادہ کتھے ہوندا اے، ہوندا اے۔ تے جیہڑا رہیا اے نفر گھمیار ہو کے، لوکاں آکھیا اوہدا ہوشکامہ، تے تلے کڈھیا ای پھرے خوار ہو کے۔ قاصد آکھیا اوئے بڑا افسوس مینوں، اوہ تے آیا سی گھروں صیاد ہو کے۔ دائم کدوں ہر اک نوں نظر آؤندے، جیہڑے وسدے منہ تلوار ہو کے۔ میں کہیا ہو گیا کم، کی گل کر۔ تے خط کیہدا ای تے قاصدا کیہنوں پچھیں، اگوں مغل دا نام بتاندا اے۔ طفلاں آکھیا مغل نہ آکھ اوہنوں، مہیوال ہن اوہ سدواندا اے۔ کدی نیلڑے پیلڑے پاں بنی، تے کدی گیت رنگیلڑے گاوندا اے۔ پھردا ای بوٹ دا بوٹ لنگوٹ کر کے، تے راتی راہواں تے رین لنگھاندا اے۔ اوہدے نین نیناں ولوں انج تکن وانگ جھلیاں نہ شرماندا اے۔ اوہنوں ملنا ای تے چل فیر نال ساڈے، قاصد شکر ہزار بجاندا اے۔ او درد پٹھا ای مہیوال دا اے، ہن چھڈ گجرات نہ جاندا اے۔ اوہدے واسطے تاں بادشاہی سی نا۔ قاصد جھک کے ادب سلام کیتا، مہیوال نوں خط پھڑا دتا۔ تیری ایسی گجرات دی اوئے چال کی، وچ بلخ دے شور مچا دتا، عزت بیگ تیری اگوں جیویں مرضی۔ ساڈا فرض سی اساں سمجھا دتا۔ آ خط۔ جی۔ ایہہ لے کے ایہہ تک مان۔ اگے تیری مرضی۔ ہاں، اگے فیر لکھدا اے۔ عزت بیگ نے آکھیا، ایسی عشق نے پائی اے زنجیر رگ رگ، نہ کوئی دنیا دا کم، نہ دین دا کم۔ اک راگ نوں سن میں مست ہویا، نہ اوہ ونجلی تے نہ اوہ دین دا کم۔ سجدہ کرنا کم سی نوریاں دا، کرنی نہ ابلیس لعین دا کم، تے طرف دشمناں کرنی نگاہ رحمتی۔ ایہہ اوس رب العالمین دا کم۔ فیر آہندا، وقت نزع دا کرنا احسان یکدم، ڈٹھا خاص اے سورت یاسین دا کم، پردہ ڈھکنا کم ستار دا اے، تے پردہ لاہونا بندے کمین دا کم۔ اندر بت خانے پڑھنا پنج گانا، کسے کامل مسلمین دا کم، جنہوں کہیں جبار قہار لوکی، تے دائم کردا اوہ مسکین دا کم۔ اوہنے آکھیا، میرے ساتھ توں چل۔ اوہ آکھن لگا، گل تاں سن میری۔ تاں اس نے آکھیا، میری وی گل سن۔ اک ضمیر جگاؤنا بندے دا تھوڑی گل نہیں، پر جنہاں دی قدرت ای مار دے جاوے، نہیں جگ سکدا۔ ہیں؟ اوہ عزت بیگ نوں اوہنے آکھیا، قاصد نے، لبھا کسے ایالی نوں شیر بچہ۔ اوہنے بھیڈاں دے وچ رلا لیا، چگدا رہیا بھیڈاں وچ عمر ساری۔ اپنا اصل اصول گوا لیا، یاد رہیا نہ شیر کہ بھیڈ ہاں میں، یاد رہیا نہ شیر کہ بھیڈ ہاں میں۔ اپنی جگ نوں لیک لوا لیا، میں میں کردا پھرے وچ بھیڈاں، تے سایہ سانگ عیال نے پا لیا۔ شیراں جیڈا شیر ہو گیا، پر ضمیر ماریا گیا۔ اوہ بندے دے اُتے نفس نے غالب ہویا اے، نفس دا سایہ اے بندے تے۔ ہیں؟ کہندا شیراں جیڈا شیر ہو گیا، پر جیویں بھیڈاں میں آکھن ہو گیا۔ پتہ ای نہ جے شیر یا بھیڈ آں۔ اک دن چگدیاں شیر اک ہور آیا، اوہنے ویہندیاں دوروں ازما لیا، ہو کے شیر تے چگدا اے وچ بھیڈاں۔ ایہہ کی ایس نے ظلم کما لیا۔ پراں ہو کے شیر، شیر تائیں نال مہر دے کول بلا لیا۔ آکھے واہ شیرا، ایہہ کی کم تیرا، کیوں ایہہ تجھ نے ظلم کما لیا؟ شاہ درندے پرندیاں دے، کیوں بھیڈاں دا ویس وٹا لیا؟ اے پرندیاں دے بادشاہ تے جنگل دے بادشاہ، کیوں ایہہ ویس وٹا لیا؟ ایدھر آ، میری گل سن۔ ایدھر سر رکھ پیراں تے منہ۔ رکھیا پیراں تے منہ۔ ہکا مار میں تیرا۔ دسیا نا، بولنا۔ ملیا شیر کامل جدوں شیر دا، ملیا شیر تے شیر بنا لیا، ماری پھبھ تے لرز گئی جوں ساری۔ ماری پھبھ تے لرز گئی جوں ساری۔ ایڈا نگر اندر جا کے ساہ لیا، فیر گیا جنگلاں دے ول مار نعرے۔ سنگ سنگتاں سنگ رلا لیا، پتہ دسیو سو کہ اصل شیر ہاں میں۔ گل کی، مین مقصد گل دساں کی ہویا؟ پتہ دس تسی۔ میں دسیا کیویں؟ پتہ دسیو سو کہ اصل شیر ہاں میں۔ اپنی جگ نوں لیک نہ لا لیا، دائم ذات نال مل گئی ذات اوہدی۔ تے جنہاں پیر دا امر بجا لیا۔ اس طرح گل ہوئی تے قاصد آ گیا سی۔ باقی رہ گئی گل ایہہ کہ سوہنی دی فیر شادی شروع کر دتی شہر دے وچ ہی۔ منگدے طور ہے تے دن پا تے آکھیا فٹافٹ ہی کر لئی، کیونکہ ایہو جہی گل جیہڑی دی فیر لوک سننا تے فٹافٹ گل کر کے شادی کر دینے آں۔ جس ویلے سوہنی دی شادی شروع ہو گئی جی، ذرا پتر والے نوں خوشی زیادہ ہوندی۔ دھی والے نالوں پتر والے نوں ذرا خوشی بہت ہوندی۔ تے پتر والے گنڈھی پا کے نا تے لاگی نوں پکی کردے نیں، میاں لاگیا جوڑ کے ہتھ آکھیں، بنھ چھڈ گجرات نوں آونا جے، متاں رہوو پاتھے وچ تندیاں دے، چڑھے چن نہ مول تساونا جے۔ سانوں سوہنی کنیا دا دان ہویا، جیہدا جوبنا روپ سہاونا جے۔ جیہڑے راہ لیاونی جا وہوٹی، راہی عطر پھلیل چھڑکاونا جے۔ سردار کل ترنجناں دی، اس نے بام اچے پیڑا لاونا جے۔ لاگی وگیا گنڈاں دی اوئے پنڈ لے کے، تے قدم نال ہوا دے جوڑدا ای، اوہنوں مان سی پچھلیاں مالکاں دا۔ اگوں کوئی نہ ہٹکدا ہوڑدا ای۔ جتھوں جتھوں دا امر سی مالکاں دا، دوہاں تناں دا جا کے لوڑدا ای۔ فیر کلمہ پاک رسول دا پڑھو دائم، یا سنگ میاں پکا توڑدا ای۔ فیر جوڑ میل کریندیاں ایہہ دن گزرے۔ ہاں، گنڈھی دے کے آ گیا۔ جوڑ میل کریندیاں دن گزرے، گجرات نوں بتیاں تاریاں نی، بن ٹھٹ کے چلے کلار دے۔ لاچے لنگیاں سریں سلاریاں نی، چکوں لتھیاں نال صفائیاں دے۔ کئی رنگ برنگ کمیاریاں نی، فیر چڑھی حسن دی فوج گجرات تے، تے بازاریاں باریاں ماریاں نی۔ اک کہن معشوق سبحان اللہ، واہ واہ پیاریاں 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 نی۔ اور رل اگلیاں پچھلیاں سب گئیاں، تے گلاں کردیاں بہت ہنکاریاں نی، آکھن اسیں آئیاں ویکھن او لڈی۔ نی گھماں جگ تے جنے سوہنی نام جس دا، ذاتوں بھین ساڈی۔ گلاں کردیاں بہت ہکاریاں نیں، فیر اگوں کہن گجراتناں سچ کڑیو۔ اگوں کہن گجراتناں نی سچ کڑیو، اوہنے لٹیا بلخ بخاریاں نی۔ تسیں اج دیاں آئیاں کی جانو، اسیں مڈھ دیاں ای واقف کاریاں نی۔ نی کدی مکھ نہیں موڑدے یار ولوں، تے دائم جنہاں دیاں پکیاں یاریاں نی۔ جوڑ میل کریندیاں اے دن آئے، تے جنج چاڑھنے دا سمیان کردے۔ مالن بندیا سہرا سبحان اللہ، دے کے پنج مہراں ٹھڈی آن کردے۔ سر تے بنھ سوہا گولا ہو بیٹھا، نائی منگدے ڈوب کلیان کردے۔ اس ویلے وقت نہ لبھنا ای، تے دائم دور تکبری مان کردے۔ سمجھ آ رہی؟ آہندا اک دن توں وی بنیا چک ڈیرے، گھر سوہریاں ول سدا وسیں گا، جئیاں لوکاں دیاں ویکھ کے ہسنا ای۔